بڑے اعلیٰ شان صحابہ دے بڑے اعلیٰ شان صحابہ دے بڑے اعلیٰ شان صحابہ دے کتے چرچے قرآن صحابہ دے بڑے اعلیٰ شان صحابہ دے بڑے اعلیٰ شان صحابہ دے کتے چرچے قرآن صحابہ دے جند ذکر کتے خود عرشاں تے جند ذکر کتے خود عرشاں تے ان آپ رمان صحابہ دے بڑے اعلیٰ شان صحابہ دے نئی شان کوئی انہاں دی گھٹا سکتا کوئی کر نہیں آقا تو جدا سکتا آج بھی جا کے دیکھ لیں حضرت جہاں سے تشریف لائے ہیں نئی شان کوئی انہاں دی گھٹا سکتا کوئی کر نہیں آقا تو جدا سکتا جند پاک نبی دے روزے وچ جند پاک نبی دے روزے وچ بڑے نال مکان صحابہ دے صدیق عمر دی قسمت تو لکھواری زندگی وارا عرش کولوں ود مدنی دا روزہ جتھے مانن موج بہار شان انہاں دی تو کیا پوچھ دے جندیاں نال نبی دے مزارا پل پل فخرہ پہنچن جتھے اے درود سلام ہزارہ بڑے اعلیٰ شان صحابہ دے جنہ کفار دا نام مٹایا ہے ساری دنیا تے دین پہنچایا یہ جڑا دین ساڑھے تک پہنچے ہے جنہ کفر دا نام مٹایا ہے ساری دنیا تے دین پہنچایا ہے جڑا سانو کلمہ نصیب ہویا جڑا توانو کلمہ نصیب ہویا اہن احسان صحابہ دے بڑے اعلیٰ شان صحابہ دے بڑے اعلیٰ شان صحابہ دے دعوت فکر جو صحابہ نو گالیاں دے دل ودے اپنی قبر ونجے دے جو صحابہ نو گالیاں دے دل ودے اپنی قبر ونجے دل اتھے حشر میدان چبوں حوصل اتھے حشر میدان چبوں حوصل دشمن پریشان صحابہ دے بڑے اعلیٰ شان صحابہ دے جاوید انہاں دا بڑے نوکر اصحابی کا نجوم جنو کہندہ سرور جاوید انہاں دا بڑے نوکر اصحابی کا نجوم جنو کہندہ سرور رواں لکھدا روز ترانے میں رواں پڑھدا روز ترانے میں ہر کھڑی ہر آن صحابہ دے بڑے اعلیٰ شان صحابہ دے بڑے اعلیٰ شان صحابہ دے کتے چرچ قرآن صحابہ دے بڑے اعلیٰ شان صحابہ دے